الحمد لوليه والصلاة والسلام على نبيه المتأدبين بآدابه وعلى آله الطيبين والطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قال الله تبارك وتعالى في القرآن المجيد وذكرهم بأيام الله. صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. کوئی بھی زبان خاموش نہ رہے محبت دے نال، ذوق دے نال، شوق دے نال، اس عقیدت دے نال کہ اسی پڑھ رہے ہیں ساڑھے مصطفیٰ سن رہے ہیں. پڑھئے صلاۃ و سلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا سيدي يا خاتم النبيين. عرش حق ہے مسند رفعت رسول اللہ کی. اعلیٰ حضرت سرکار اللہ دے ولی نے جتھے ولی دا ذکر ہوئے اتھے رب دے رحمت والے فرشتیاں دا نزول ہوتا ہے. جڑے پڑھ سکتے نے آندہ بھی ہے، زبانہ بھی سلامت نے، بڑھیاں نو معافی ہے، بچیاں نو معافی ہے، جنہاں نو نہیں آندہ انہاں نو معافی ہے. جڑے پڑھ سکتے نے انہاں نو دعوت دے کے مل کے کہہ لو کوئی زبان خاموش نہ رہے. عرش حق ہے مسند رفعت رسول اللہ کی. دیکھنی ہے حشر میں عزت رسول اللہ کی. جن جن ویکھنی مل کے کہہ لو دیکھنی ہے حشر میں عزت رسول اللہ کی. اور قبر میں لہرائیں گے تاثیر چشم نور کے. قبر میں لہرائیں گے تاثیر چشم نور کے. جلوہ فرماؤ گے جب طلعت رسول اللہ کی. دیکھنی ہے حشر میں عزت رسول اللہ کی. انتہائی قابل صد احترام معزز سامعین، بہت ہی زیادہ عزت دے لائق میرے بزرگوں، نوجوانوں، چھوٹے چھوٹے پیارے پیارے بچیوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمدللہ ساری خوش قسمتی ہے
کہ اج تسی تے میں جناب محترم محمد فقیر حسین صاحب، حاجی محمد اشرف صاحب اور جس دوست نے اس بزم دا انعقاد کیتا ہے کسے قسم دا بھی حصہ ملا ہے، مالی جانی جنہ دی دعوت اسی حاضر ہیں، اللہ تعالیٰ سارا سب دانا قبول فرمائی۔ اور میں تہہ دل تو شکریہ ادا کر رہا ہوں علماء کرام، حضرت علامہ مولانا قاری محمد زاہد صاحب، حضرت علامہ مولانا قاری محمد وقاص صاحب، اور اس مسجد دے جڑے امام و خطیب نے ہن میں سارے تو تے واقف نہیں، ماشاءاللہ بزرگ نے ماشاءاللہ، بہت ہی عزت لائق بزرگ حضرت علامہ مولانا قاری محمد صدیق صاحب، اور جتنے بھی میرے پیارے تشریف لے کے آئے ہو، بزرگ ہو، نوجوان ہو، چھوٹے بچے ہو، ماشاءاللہ بڑے چہرے وچ پیار والے نظر آ رہے ہیں، تو سارے ویسے تے پیار والے نے۔ اللہ تعالیٰ سب مصطفیٰ کریم علیہ السلام دی پکی سچی غلامی اور محبت نصیب فرمائے، حضور دی عزت دا سانو دفاع کرن دی توفیق نصیب فرمائے۔ قاری صاحب نعرہ لگوا رہے سن حضور دی ناموس دا، چند بندے بول دے سن، باقی نہیں سن بول دے۔ شرم انسان اوتھے آنی چاہیے جتھے کسی دی چغلی کیتی جاوے، شرم انسان اوتھے آنی چاہیے جدوں اس زبان دے نال کوئی حرام لقمہ کھادا جاوے، شرم ادوں آنی چاہیے جدوں اس زبان دے نال، اس منہ دے نال کسے مسلمان بھائی نو گالاں کٹیاں جان، بےہودہ گفتگو کیتی جاوے، یہ چیزاں نے شرم آ جائے۔ جدوں حضور دی عزت، حضور دی ناموس دی گل آ جاوے، پھر شرم نہ کریا کرو، پھر منہ ملازے نہ ویکھیا کرو، پھر برادریاں کنبے نہ ویکھیا کرو، بس پھر ایک کوئی چیز ویکھیا کرو کہ میرا خدا راضی ہو جائے، مصطفیٰ راضی ہو جائے۔ دیکھو نا کہ سرکار دی عزت دا نعرہ کوئی میرے فتوے دا محتاج ہے، کسی عالم دے فتوے دا محتاج ہے، کسی چودھری کسی جگیردار دے فتوے دا محتاج ہے۔ میرے مصطفیٰ دا نعرہ تے او ہوئے کہ جیڑا قرآن دے اندر جگہ جگہ میرا خدا پہ لگاتا ہے، تو بالکل گھبرایا نہ کرو، پریشان نہ ہویا کرو، کچھ بھی نہیں ہوتا جی حضور دا ذکر کردے ہیں بندے کو موت آ جائے تے اے دے تو ود خوش نصیبی کی ہو سکتی، کچھ نہیں مرنا۔ تو بہرحال اللہ تعالیٰ سانو صحیح معنی دے اندر حضور دے نال پیار کرن دی، محبت کرن دی اور بے پناہ کرن دی، اور خصوصاً ہن وقت حضور دی ناموس تے پہرا دے دی۔ جیڑا بھی چوڑا چمار کتا، کوئی فرانس دا ہے، کوئی کسے دا ہے، کوئی کتھے دا، پاویں کوئی پاکستان دا ہوئے، پاویں کوئی فرانس دا ہوئے، جس مرضی ملک دا ہوئے، مسلمانوں ایک کمزوریاں ساریاں ہیں، اسی انہاں تے فتوے تے ضرور لا رہے ہیں، پر وہ کیوں آئے دن بک بک کر دے نے؟ انہوں نے پتہ ہے کہ انہاں دا جیڑا جذبہ سی، انہاں دے دل دے اندر جیڑے مصطفیٰ دی محبت موجزن سی وہ نکل چکی، شریعت مصطفیٰ کو انہوں نے چھڑ چھڑے۔ تو میرے بھائیوں، میرے بزرگوں، میرے نوجوانوں، میرے بچیوں، اللہ دا گارے ادب دے نال، محبت دے نال، پیار دے نال بیٹھو، میرے کو اللہ دا قرآن سنو، مصطفیٰ کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے پیارے پیارے چمک دے ہوئے فرامین علی شان سنو۔ یہ گفتگو سمجھ آوے تو پھر کی کہنا ہے، کری سارے آکھ دے۔ چھوٹی جی عرض کر کے میں اپنی تقریر دا آغاز کرن لگے ہوں، نہ تے میں کسی دی داد لین واسطے آیا،
ہر بندے دا اپنا اپنا ذوق ہوندا ہے. میں کدی بندیاں دے مزاج دے مطابق تقریر کوئی نہیں کیتی تے نا الحمدللہ الحمدللہ ثم الحمدللہ. بکاؤ مولوی بھی نہیں، آئیدہ بھی اپنی مرضی نال ہے تے گل بھی اپنی مرضی نال کری دی. سبحان اللہ. بالکل کوئی مائدہ لال ہاتھ کھڑا کر کے الحمدللہ پورے پنجاب دے اندر آنا جانا. کوئی مائدہ لال یہ بھی نہیں کہہ سکتا کہ مولوی ہونا نے ساڈے کولوں کدی گڈی دا کرایہ بھی منگیا. سبحان اللہ. کیونکہ صرف دعویٰ کر دینا بڑی بات نہیں، عمل کرنا. اور سانو ضرورت ہے سب تو پہلے کہ مولوی خود عمل کرے پھر عوام نو دسے. جدو حضور دی گل کر رہی ہے بالکل بے لوس ہو کے، لالچ نہیں. اللہ دی قسم اٹھا کے کہہ رہے ہیں اے ممبر رسول ہے، مسجد ہے، میرے بزرگ بھی تشریف فرمان ہے، تسی حضور دے ہو جاؤ ساری دنیا تہاڈی ہو جائے. سبحان اللہ. حضور دے ہو جاؤ. تو بالکل کوئی لالچ نہیں، کوئی طمع نہیں. اور دعا کرتا ہونا کہ جس دن لالچ ہوئے اس نظریے نال دین دی تبلیغ کراں کہ پیسے ملن، دعا کری دی اللہ اس دن تو پہلے موت دے چھٹے. محبت دے نال پیاریو یہ گلاں سمجھن والیاں نہیں. اور انشاءاللہ ایسا نہیں ہوئے گا کہ تسی تقریر دے آخر تے آکھو کہ مدنی دی گفتگو دی سمجھ کوئی نہیں آئی. انشاءاللہ موتی پروواں گا اللہ دا قرآن پڑھ کے، مصطفیٰ دا فرمان پڑھ کے. سبحان اللہ. دوسری بات، حکایات بھی بڑیاں نے، واقعات بھی بڑے نے، کرامتاں بھی بڑیاں نے، پر ساڈا ایمان کرامتاں تے نہیں. ساڈا ایمان کرامتاں تے کرامات ساڈا ایمان نہیں. قرآن دا حصہ جے، قرآن نے انہاں نو منن دا آرڈر دیتا جے، بالکل حق ہے اور سچ ہے، لیکن این ایمان نہیں. این ایمان اللہ دا قرآن ہے، مصطفیٰ دا فرمان. بس دو تو کی گل سن لو کہ ساڈے نزدیک سب تو پہلے دلیل اللہ دا قرآن ہے. کیے اودے تو بعد مصطفیٰ کریم علیہ السلام دا فرمان ہے. اس تو بعد نبی کریم علیہ السلام دے چمک دے ہوئے صحابہ کرام علیہم الرضوان و رضوان اللہ علیہم اجمعین، انہاں دے عقیدے، انہاں دے معاملات جڑے نے وہ ساڈے واسطے ایمان نے. تو عزیزان دی وقار، میں کوئی ایسی گل کر کے جاواں کہ میرے جان تو بعد کوئی ہور مسلک والا یا اپنے ہی مسلک دا بندہ آکھے کہ کس سنیاں دا بس ایہی مسلک ہے، آئے تے جناب ادھروں کان رکھیا تے ادھروں رکھیا تے جناب ڈورے سنائے تو سنا کے چلا گیا. یہ حقیقت نے، لیکن بریاں لگن گیا گلاں، لیکن میں کرنیاں ضرور نہیں. وہ دی وجہ پتہ کی ہے؟ اج ساڈا بیڑا غرق کر چھڑیا جی نہ کماں نے. اج جدوں کوئی بندہ حضور دی عزت دی گل کردا ہے نا سانو چنگی نہیں لگدی. وہ دی وجہ کہ اسی ساری زندگی او مراسی سنے نے، آ مائیا جا مائیا تے ٹھا مائیا، جنہاں نے نہ سانو کو اللہ دا قرآن دیتا، نہ نبی پاک دا فرمان دیتا، نہ کو صحابہ دا عقیدہ ساڈے تک پہنچایا. ادھروں ہاتھ رکھیا ادھروں رکھیا تے جیب بھائی پیسیاں دے نال تے لے کے چلا گیا. بعد وچ تانوں پوچھدا کوئی ہاں جی کی کر کے گئے؟ نہیں چس بڑی آئی ہے پر سمجھ کوئی نہیں آئی. کیا دیکھو نا اتنا خرچہ کر رہے ہو تسی، اتنا خرچہ کر کے اے جوانیاں بیٹھے نے منڈے، اللہ ان دی جوانیاں سلامت رکھے، میرے بزرگ بیٹھے نے ایڈے مشکل دے نال. کیا نیند نو چھڑ کے بسترہ نو قربان کر کے آن دا مقصد صرف یہی ہے کہ مولوی دے ڈورے سننے نے، کہ مولوی پھٹے توڑدا ہے کہ نہیں توڑدا، بلے بلے کراندا ہے کہ نہیں کراندا؟ وہ میرے بھائیو یہ مقصد نہیں. اسی اپنے مقصد نو کھو بیٹھے ہیں. آج ساڈے مقدراں دے اندر اگر ضلالت لکھی جا چکی ہو دی وجہ اے وے اسی اللہ دے قرآن دا ساتھ چھڑ دیتا ہے. کیا قرآن اسی مکمل سنا چھڑیا لوگاں کہ جناب قرآن مکمل ہو گیا، ہن ساڈے کول صرف قرآن کوئی نہیں، بس کرامت سنا دیو تے حکایات سنا دیو، فلانے بابے نے آ کر چھڑیا تے فلانے بابے نے آ کر چھڑیا. اسی موقع دوسرے بندیاں نو خود دینے ہیں، پھر وہ بندے گل کر دینے، کہندے دیکھو نا اس سے پہلے اسی تو پہلے نہیں سی کہندے. انہاں کولے قرآن کوئی نہیں، انہاں نو قرآن نہیں آندا، انہاں نو نبی پاک دا فرمان نہیں آندا.
इन्हां कोल चंद गल्लां ने बाबियां दी बस। हुण कोई बंदा इहदा ये भी असर ना लवे कि पता नहीं मौलवी होनी बाबियां के खिलाफ ने। नहीं, अलहमदुलिल्लाह मैं जिस मस्जिद च खतीब हाँ उत्थे अल्लाह दे वली दा मज़ार है। ख्वाजा ख्वाजगान किबला आलम हज़रत ख्वाजा हाजी अता मुहम्मद सरकार रहमतुल्लाह अलैह, और वो अल्लाह दे वली ने रत्ना दे अंदर जिन्हां ने पैदल जाके हज किया, और वो अल्लाह दे वली ने जेड़े रत्ना चो पैदल चल के जलंधर जाते होंदे सन, टोकरी सिर ते रख के इट्टां लैके आंदे होंदे सन, इट्टां लिया के तुर के पैदल आके ते मस्जिद अपने हत्थां दे नाल तैयार फरमांदे सन। साडे वली इंज दे ने, कदी इन्हां वलियां दी गल्लां भी सुनाया करो। ये तो सारे सुनाते हैं कि बाबा गौसे पाक ने हथ पाया तो जनाब कश्ती कट बाहर मारी। ये क्यों नहीं सुनाते कि बाबा जी ने इशा दे वुजू दे नाल 40 दिन तक फजर दी नमाज भी पढ़ी। ये भी करामत है, कली है करामत नहीं कि हाथ पाया कश्ती कट के बाहर कट छड़ी। इशा दे वुजू दे नाल फजर दी नमाज पढ़ना ये भी करामत है। क्या ये करामत नहीं? ये बहुत बड़ी करामत है। सुनो मैं दसदा किंज बड़ी करामत है। फिकी मसला जे उलमा तशरीफ फरमाने, मैं गल जितनी भी करांगा लफज ब लफज का जिम्मेदार हाँ। जिथे किसी बंदे का दिल करे मैदान ला लें, अल्हम्दुलिल्लाह। ना कच्ची गल करन दा आदी हाँ, ना किसी कहानियां का मैं कायल हाँ, ते ना मैं इस चीज़ का कायल हाँ कि मैं चला जावां किसी कमीने बंदे का हाथ मेरे मसलक की तरफ उठे। मैं आया वहाँ तो मेरी वजह के नाल मेरे मसलक की शान वधनी चाहिए, घटनी नहीं चाहिए। बंदा अगर वुजू करके तुसी वेखो ना, तशरीफ लैके आए हो मस्जिद के अंदर, तुसी आए हो वुजू किया है, मस्जिद के अंदर आ गए, नमाज पढ़ी। नमाज पढ़न तो बाद बंदा बैठा बैठिया बैठिया लग गई अख। फिक दा मसला जे कि बंदे दा वुजू टुट जाता है, वुजू टुट जाता है। ये उलमा ने 2 इल्लतां बयान फरमाइया ने, वो भी सुन लो ताकि कोई ना आखे मैनूं समझ नहीं आई। एक हुंदा जे तरीका मेरे वाल वेखना, एक हुंदा जे तरीका इंज करके बैठना 4 जानू होके इंज, और एक तरीका हुंदा जे 2 जानू होके बैठना, जिवें बंदा तशो दे अंदर बैठता जी। इन्हां हालतां दे अगर अंदर बंदा बैठा होवे ते उलमा फरमांदे ने इस हालत दे नाल बंदे दा वुजू नहीं टुटदी। उहदी वजह है कि वुजू टुटण दी वजह जिहड़ी साइंसी तौर ते भी बयान फरमाई है कि जदों जिस्म दे अंदर लचक पैदा हुंदी है ना, उदों इंसान दे आज़ामां दे अंदरों हवा खारज हुंदी है, उदों हवा खारज हुंदी है। अगर कोई बंदा बैठा होवे इंज ढोला के वुजू किया, सुनता पढ़िया हजे फर्जा दे विच टाइम है, बंदा इंज करके ढोला के बह गया, एक लत उठा ली। उलमा फरमाते ने अगर सो गया तो वुजू टूट जाएगा, दोबारा वुजू करेगा तो नमाज पढ़ेगा तो होएगी, वरना नमाज नहीं होएगी। मसला बस किस्सा मुख्तसर ये है कि जो बंदा वुजू करन तो बाद सो जावे, वुजू टूट जाता है, दोबारा नहीं करेगा तो नमाज नहीं होएगी, पढ़ेगा तो गुनाहगार होएगा। हुजूर गौसे पाक जदों इशा दी नमाज वास्ते वुजू करते सन, इशा दी नमाज पढ़ के उसे वुजू दे नाल सुबह फजर दी नमाज पढ़ते सन। ये अंदर तेन सुनिया गल समझाना चाहता कि पता लगता है कि वुजू सौ दे नाल टुटदा है, पर साडे वली वो ने जेड़े इशा दी नमाज पढ़ के सोते नहीं, सारी रात अल्लाह दी तस्बीह बयान करते ने, सुबह फजर दी नमाज भी पढ़ते हैं। नारे तकबीर, नारे रिसालत, नारे रिसालत। ये भी करामत है, पर यह करामत सुनाते नहीं, क्यों? ये बारिश नहीं होती, बारिश होनी है वो देते कि बाबे पाया हाथ कश्ती बाहर होनी है। अपनी जेब की खातर बंदा मुस्तफा दी शरीयत का नुकसान करे, कैसा गद्दार बंदा जे, कैसा बेईमान बंदा जे। असी ये नहीं कहते कि असी इन्हां करामतां दे मुनकर नहीं, पर सोनिया सब तो पहले करामत दसनी है तो कुरान पढ़ के दस, मुस्तफा दा फरमान पढ़ के दस। तो खैर अजीज़ा निजी वकार ये चंद गुजारिशात सन कि अपने आप को अपना मयार पैदा करो, अपना वकार पैदा करो। साडा वकार जिहड़ा मुस्तफा ने अता फरमाया से असीं खो बैठे, असीं खो बैठे हैं। सरकार ने फरमाया सी सहाबा तुसीं कलमा पढ़िया जी मैनू वेख के,
پر فرمایا میں انہاں تو قربان جاواں جڑے تواڈے تو بعد آن گے. فرمایا انہاں دی شان بڑی وکھری جے. مشکات شریف دی حدیث ہے. سونیا او کنج؟ فرمایا تساں تے ویکھیا ویکھ کے کلمہ پڑھیا. اے او غلام نے جنہاں نے ویکھیا نہیں کلمہ بھی پڑھ دے نے ہر شے میں مصطفیٰ دے قدمہ تو قربان بھی کر دے. میں مصطفیٰ دے قدمہ تو قربان بھی کر دے نے. تو کیا اس سرکار نے جڑی شان سانو عطا فرمائی ہے اساں اس شان دا مول پایا نہیں؟ اسی اس وقار نو اس شان نو بالکل چھڑ چکے. تو عزیزانے دی وقار اپنے آپ نو سمجھو, اپنے مقام نو سمجھو, اپنی شان نو سمجھو. میں انشاءاللہ جناب دا ذوق پورا کراں گا. ہن آؤ میرے موضوع دی طرف. اللہ فرمایا وَذَكِّرْهُمْ بِأَيَّامِ اللَّهِ. فرمایا محبوب انہاں نو اعلان فرماؤ کہ اللہ دے دناں دا ذکر کریا جی. کی کریا جی؟ بولو بولو نال. نہ تسی مول آئے ہو نہ میں مول آیا, سارے حضور واسطے آئے. وَذَكِّرْهُمْ بِأَيَّامِ اللَّهِ. فرمایا اللہ دے دناں نو یاد کرو, اللہ دے دناں دا ذکر کرو. دونوں ترجمے ٹھیک نہیں. ایتھے کہ میں چھوٹی جی مثال دیندا جاؤں. اج دن کی ہے سوموار پیر شریف. پیر دن کیدا ہے؟ اللہ دا. منگل دن کیدا ہے؟ اللہ دا. بدھ دن کیدا ہے؟ توجہ میرے والے انشاءاللہ گفتگو سمجھ آئے گی. یہ نہیں کوئی بندہ کہے گا کہ مینوں تقریر سمجھ نہیں آئی. جیڑا بندہ کوئی علمی گفتگو سنن دا قائل انشاءاللہ انہوں میری گلاں سمجھ آن گی. دن جمعرات بھی اللہ دا, جمعہ بھی اللہ دا, ہفتہ بھی اللہ دا, اتوار بھی اللہ دا, پیر بھی اللہ دا, منگل بھی اللہ دا, بدھ بھی اللہ دا. مطلب کہ یہ دن سارے اللہ دے بھی. اللہ فرمایا وَذَكِّرْهُمْ بِأَيَّامِ اللَّهِ. جمع دا سیگا بولیا دے, یوم نہیں, واحد نہیں فرمایا. فرمایا وَذَكِّرْهُمْ بِأَيَّامِ اللَّهِ. جمع دا سیگا بولیا. فرمایا میرے سارے دنوں کو یاد کریا دے, میرے سارے دنوں کا ذکر کریا دے. سننا ذرا حضور دی شان, حضور دا مقام سننا, حضور دی شانہ بیان کرنا. یہ دا نام ہی ملا دے, یہ دا نام ہی ملا دے. تو عزیزاں دی وقار جدو رب نے یہ فرمایا نا, ہن جدو دن آندا ہے نا جمعے دا, مولوی حضرات ممبراں تے بیٹھ کے آندے نے اس دن دی بڑی شان, اس دن دا بڑا مقام ہے. اور بلکہ اس دن دے بارے ایک مصطفیٰ کریم علیہ السلام نے سرکار دا فرمان میرے مصطفیٰ دی زبان میں چو نکلے. آقو سبحان اللہ. پھر پڑھ دیا نبی پاک دا فرمان. اللہ تعالیٰ دے لاڈلے محبوب علیہ السلام دے پیارے غلام ذرا توجہ فرما دے جانا. نبی پاک علیہ السلام دی بارگاہ دی ابن ماجہ شریف دے اندر گل موجود مکتبۃ البشریٰ دی چھپی ہوئی کتاب ابن ماجہ شریف دے اندر ساری روایت موجود ہے. نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا یا معاشر المسلمین ھذا یوم جعلہ اللہ فرمایا مسلمانوں یا معاشر المسلمین ھذا یوم, ھذا یوم. مسلمانوں اس جمعے دے دن نو معمولی نہ سمجھنا. جعلہ اللہ عیدا, اللہ نے تواڈے واسطے کی بنایا جے؟ عید. تواڈے واسطے کی بنایا جے؟ عید. کسے مسلک تے میں تنقید کو نہیں کرنی. کوئی جیڑا میلاد مناندا ہے منائے, میری انہاں نال گل ہی کوئی نہیں. میری گل ہے مصطفیٰ دے غلاماں دے نال, بس سرکار دے غلاماں دے نال. وہ وقت نہیں ہے کہ ہن ایک دوسرے دے گریبان پکڑے جان. ہن وقت ہے اکٹھے ہو کے مصطفیٰ دی عزت دا دفاع کرن دا. ہن اے وقت ہے. تو میرے دوست, میرے عزیز, میرے محترم, سرکار نے فرمایا یا معاشر المسلمین ھذا یوم جعلہ اللہ عیدا. فرمایا لوگوں جڑا جمعے دا دن نو معمولی نہ سمجھنا, اللہ نے تواڈے واسطے عید بنایا. ہن پوچھو کسے مولوی دے کولوں, حضرت جی یہ دن عید کیوں بنیا, اس دن نو ایڈی شان کیوں ملی؟ ہر بندے دا ایک کوئی جواب آئے گا. وہ کہے گا اس دن تیرے میرے ابا جان حضرت آدم علیہ السلام دی ولادت ہوئی. کی ہوئی؟ ولادت ہوئی. اے میں تمہیں جملہ سمجھانا تے تواڈے کولوں میں صرف داد سبحان اللہ دی لینی ہے. عزیزان دی وقار, میرے نبی نے فرمایا جمعے دا دن تواڈے واسطے عید جے. جس مرضی مولوی نو پوچھو, ہر مولوی دا جواب ایک آئے گا. وہ آکھے گا جمعے دا دن عید اس واسطے جے,
جس دن تواڈے میرے ابا جان دی ولادت ہوئی ہے سنیا میں تیرے کولوں پوچھنا میں ہونا بولنا تساں اچھا بولنا اور جس دن آدم علیہ السلام دی ولادت ہوئے وہ دن عید بن سکتا ہے تے جس دن آدم علیہ السلام دے بھی آقا و مولا دی ولادت ہوئے اس دن کو عید نہیں کیا جا سکتا تو سونیا جس دن سرکار دی ولادت ہوئے اس دن بھی عید بولو بولو اس دن بھی عید بن سکتا ہے اچھا ایک اور روایت سنتے جاؤ نبی کریم علیہ السلام دی بارگاہ جی بخاری شریف جلد نمبر 1 مکتبۃ البشرا دی چھپی ہوئی عربی والی کتاب او دے اندر پوری حدیث موجود ہے نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دے پیارے غلام حضرت عمر فاروق رضی اللہ تعالی انہوں نے پتہ کی فرمایا فرماتے ہیں کہ یہودی نہ کول آ گیا انہیں آ کے کیا سرکار تواڈے تے آیت نازل ہوئی ہے وہ جہدے وچ تواڈا رب فرماندا ہے اج میں مسلماناں تے انہاں دا دین مکمل کر چھڈیا جی اج میں اپنی نعمت انہاں تے مکمل کر چھڈیا جی اور میں انہاں نال راضی ہو گیا یہ میرے نال راضی ہو گئے کہنے لگا جی جدوں یہ آیت تواڈے تے نازل ہوئی ہے نا کاش اگر یہ آیت ساڈے تے نازل ہوندی نا اسی اس دن نو عید من لیندے اس دن نو کی مان لیندے مینوں زور بھی لانے آندا ہے مینوں ترنم بھی لانے آندی ہے میں یہ نہیں کہ میں زور لاواں تانوں سمجھ ہی کوئی نہ آوے میں گل سمجھانی ہے انہاں کہہ دی اگر یہ آیت ملدی سانوں تے ساڈے واسطے کی بندا اچھا بولو ساڈے واسطے بندا عید حضرت عمر فاروق دی بارگاہ جدوں گل کیتی گئی نا عمر پاک فرماندے نے اوے آن والے یہودیا ساڈی بھی گل سندا جا فرمایا میں اس دن نو بھی جاندا اس جگہ نو بھی جاندا اس میدان نو بھی جاندا سبحان اللہ اس جگہ نو بھی جاندا اس دن نو بھی جاندا جڑا موقع سی انہوں بھی جاندا حضرت عمر فاروق جواب دے رہے ہیں بخاری شریف کے اندر موجود ہے عربی والی کتاب کے اندر میں الحمدللہ میرے کو دلائل موجود نے جہاں دل کرے جتھے دل کرے میرے نال گل کر سکتا جی میں الحمدللہ مطالعہ کر کے آیا کوئی یہ نہیں کہ سنیاں سنائیاں گلاں نہیں بخاری شریف جلد نمبر 1 مکتبۃ البشرا دی چھپی ہوئی کتاب ترجمہ بھی دوسریاں کیتا ہے ترجمہ بھی دوسریاں کیتا ہے انہوں نے لکھیا جے کہ جدوں اس بندے نے عرض کیتی نا کہ سرکار جے یہ آیت سانوں ملدی جے یہ آیت سانوں ملدی جے یہ آیت سانوں ملدی اسی اس دن نو کر دے عید کیڑی آیت کہ اج تواڈے تے دین مکمل ہو گیا ہن میں جملہ سمجھانا اج تواڈے تے تواڈا دین مکمل ہو گیا جی پر سویا ساڈی بھی گل سندا جائی پہلے جھگڑا کرن تو پہلے ساڈے کو مصطفیٰ دی شریعت بھی سندا جائی نبی کریم علیہ الصلوۃ والسلام دی محبت حضور دا پیار سندا جائی نبی کریم علیہ السلام دے پیارے اولاد شرع قائد النصفیہ جناب 7ویں سال دے اندر درس نظامی اسلامیت دے اندر پڑھایا جاتا ہے اس کتاب کے اندر پوری بحث موجود ہے فرماتے ہیں اگر اللہ تعالیٰ کا قرآن ملے تو مصطفیٰ دی وجہ دینار اگر رب رحمان ملے تو مصطفیٰ دی وجہ دینار بلکہ وہ دے اندر جملہ موجود ہے فرمایا پیارے آدم میں تینوں بھی پیدا نہ کرنا جے کرتا جے تیندے اپنے مصطفیٰ نو پیدا نہ کردا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری فرمایا کہ آدم میں تینوں بھی پیدا نہ کردا شرع قائد نصفیہ کتاباں دے نام یاد کر دے جانا وہ یہ نہ آکھے کہ پتہ نہیں کونوں گلاں گلاں کر کے چلا گیا شرع قائد النصفی درس نظامی دے نصاب دے اندر 7ویں سال دے اندر ایک کتاب پڑھائی جاندی ہے عربی دے اندر ہے اے دے اندر موجود ہے فرمایا میں اپنے رب ہونا بھی ظاہر نہ کردا جے مصطفیٰ نو پیدا نہ کردا سبحان اللہ مصطفیٰ نو پیدا نہ کردا ہن اس گل نو سمجھدا جائے اس یہودی آکھیا گیا ہے سانو ملدی کہ جس دن تواڈے تے اسلام مکمل ہویا گئے پر سنیا سیانے ساڈی گل بھی سندا جائے سامنے سانو اسلام ملے تے مصطفیٰ قرآن ملے تے مصطفیٰ دی وجہ دے نال سانو نبی سارے ملے نے تے مصطفیٰ دی وجہ دے نال او یارا جی میں اج بھی کما تے غلط نہیں بندا سانو رب رحمان ملے تے مصطفیٰ دی وجہ دے نال ہن یہودی کہنے لگا جے کریا ساڈے تے نازل ہوندی ساڈے واسطے عید بن جاندا ہن حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے جملے تے غور کرتے جانا فرمایا ان والے یہودیاں سن دے گئی فرمایا میں اس دن نو بھی جاندا ہوں میں اس جگہ نو بھی
اسی اس دن نو بھی عید منگدے ہاں، اسی اس دن نو بھی عید منگدے ہیں۔ آخر مشینری ہے، بندہ تھک جاندہ ہے، مشینری ہے۔ میں تحدیث سے نعمت واسطے واللہ کوئی غرور نہیں، کوئی تکبر نہیں، کوئی دکھلاوا نہیں، میں رات تقریباً 2-3 بجے آیا ٹوبے والی سائڈ تو بیان کر کے، تو صبح فجر دی نماز پڑھی ہے، وہ تو بعد میری مسجد کولاں دا ختم سی، اتھے تھوڑی تقریر کی تھی، وہ تو بعد سرکار دی عزت دی خاطر ہے کہ میرے تے پرچہ ہوا ہے، وہ کچہریاں جانا سی، وہ تاریخ بھگتی تے وہ بھگت کے ستا کوئی نہیں اجے تک تواڈے سامنے، اور الحمدللہ چھٹی بھی کوئی نہیں، لگاتار آن جانے تے اگے بھی الحمدللہ ربیع الاول تے بلکہ ربیع الثانی دے اندر بھی تقریباً کافی ساریاں ڈیٹاں لگاتار نے۔ تو سونیو میں مول نہیں آیا، جے تسی نال نال بولو گے تو انشاءاللہ یہ گلا کھل جائے گا۔ میں یہ کہنا نہیں کہ میرا گلا خراب ہے، تو سارا کچھ نظر آ رہا ہے، پر تہاڈی محبت ہوئے گی تو انشاءاللہ کھل جائے گا، مزہ بھی آئے گا، انشاءاللہ سمجھ بھی آئے گی۔ انہاں خیر جو گل کی تھی نا، تبرانی دے الفاظ نے، اے بخاری دے نے جڑے میں پڑھے نے، تبرانی دے الفاظ اے نے، امام تبرانی فرماندے نے حضرت عمر فاروق فرمایا کہ اسی تے پہلے ہی انہاں دناں نو عید مندے ہیں، اسی پہلے کی مندے ہیں؟ انہاں نو عید مندے ہیں۔ ایک روایت ہور سن دے جو، جس دن کسی چیز تو ملے نجات، اس دن بندے کی کردے نے؟ خوشی کردے نے، خوشی کردے نے۔ بخاری شریف جلد نمبر 2 مکتبۃ البشریٰ دی بھی چھپی ہو رہی ہوئی کتاب عربی والی دے اندر حدیث نمبر 2701، اسلام 360 منڈیاں دے کول ہے موبائلاں دے اندر، یہ دے وچ بھی کڈ کے ویکھ لینا، یہ دے اندر بھی حدیث موجود ہے۔ تیرے میرے لجپال آقا ایک دن مسجد نبوی سرکار مدینہ پاک تشریف لے کے آئے، جدو مدینہ پاک وچ داخل ہوئے نا تو سرکار نے یہودیاں نو روزہ رکھ دیا ویکھیا، روزہ رکھ دیا ویکھیا۔ سرکار نے فرمایا روزہ کد رکھ دیو؟ کہنے لگے جی ہاذا یوم صالح، یہ دن ساڈے واسطے بڑا چنگا جی، یہ دن ساڈے واسطے بڑا نیک جی، اس واسطے اسی روزہ رکھ دیں۔ آپ نے فرمایا اس دن کی ہویا؟ کہنے لگے جی اس دن اللہ نے سانو فرعون تو نجات عطا فرمائی، فرعون تو نجات عطا فرمائی ہے۔ خیر انہیں کی تو یہ گل کی تھی نا، سرکار نے فرمایا اچھا موسیٰ علیہ السلام اللہ نے نجات عطا فرمائی فرعون کو؟ کہنے لگا جی بالکل۔ سرکار نے فرمایا اساں موسیٰ دے تواڈے نالوں زیادہ حقدار، سبحان اللہ، اسی موسیٰ پاک دے تواڈے نالوں زیادہ حقدار ہاں۔ جدو سرکار نے جملہ ارشاد فرمایا نا، سرکار نے اس دن دا خود روزہ رکھنا شروع کر چھڑیا، سبحان اللہ، خود روزہ رکھنا شروع کر دیتا۔ نبی کریم علیہ السلام دی بارگاہ میں بخاری شریف جلد نمبر 2 مکتبۃ البشریٰ دی چھپی ہوئی کتاب مصطفیٰ کریم علیہ السلام دا فرمانے والی شان حدیث نمبر 2701، سرکار فرمایا یہودیوں سن دے جانا اساں تواڈے نالوں زیادہ موسیٰ دے حقدار ہاں۔ میرے نبی فرمایا میرے غلاموں سن دے جانا، فرمایا میں خود بھی روزہ رکھاں گا، میرے صحابہ سن دے جانا، تساں بھی اس دن دا روزہ ضرور رکھیا جے، تسی بھی اس دن دا روزہ ضرور رکھیا جے۔ سرکار بالکل روزہ رکھیں گے۔ اے ہن سننا، اے تینوں روایتاں نوں سامنے رکھنا، یا معاشر المسلمین ھذا یوم جعلہ اللہ عیدا، ایک دوسرا فرمایا جس دن تواڈے تے اسلام مکمل ہویا جے، یہودی آندے نے یہ آیت سانو ملدی اسی خوشی کردے عید مناندے۔ دوسری تیسری جدو موسیٰ علیہ السلام کو نجات ملی، یہودیاں کیتی خوشی، اللہ دے شکر لے، شکر ادا کرن لے اللہ کی بارگاہ چ روزہ رکھ کے خوشی کیتی۔ تے میں پوچھنا چاہنا جے یہودیاں کو نجات ملے او اپنے نبی دی خوشی کرن، تے سنیا جدو آ مصطفیٰ دے غلاماں نو نجات ملدی یہ خوشی نہ کرن، سبحان اللہ۔ یہ تے حسن ایک روایت شواہد النبوہ دے اندر امام ملا جامی رحمت اللہ تعالی نے، امام جامی فرماندے نے کہ جدو نبی پاک علیہ السلام دی ولادت ہوئی نا، ایک بندہ یہودی جڑا او نا اوتھے جناب مکے دیاں پہاڑیاں تے کھڑا سی، انہیں نا اس ستارہ ویکھیا تے طلوع ہو گیا، ہن او دوڑے تھلے اتریا، دوڑیا دوڑتا دوڑتا لوگاں دے کول چلا گیا، جدو لوگاں کول چلا گیا نا لوگاں نو جا کے اعلان کرنا شروع کر دیتا، کہنے لگو غریبوں تانوں مبارک ہوے، غریباں دا سہارا آ گیا جی، او یتیموں تانوں مبارک ہوے، اللہ دا نبی آ گیا جی، جنہیں یتیماں نو سینے نال لانا جے، غریباں نو سینے نال لانا جے، اج تانوں مبارک ہوے۔ یارو جدو غلامی تو سانو نجات ملی ہے، غریباں نو
منان روزہ بھی رکھن خوشی بھی کرے یارا تو سامنے لگ پر نبی دے نال محبت کرن والے آ او یارا جدوں تیرے میرے نبی دی گل ہوے میرے نبی دی ولادت دا ویلا آ جاوے پھر سنگت وج کے نبی دے آون دی خوشی بھی کردے آ عید بھی منانے آ خوشی الحمدللہ اس دن نو عید بھی منانے ہاں اس دن دی خوشی بھی کردے ہاں وہ جے انہاں نو نجات ملے او اپنے نبی نو نجات ملن دی وجہ دے نال خوشی بھی کرن عید بھی منان تے سنیا ایمانداری نال دس جس نبی دے صدقے تینوں ماں باپ ملے نے جس نبی دے صدقے تینوں پاکستان ملیا دے او جس نبی دے صدقے تینوں خانہ کعبہ ملیا دے جس نبی دے صدقے تینوں رب رحمان ملیا دے پھر تیرا دل نہیں کرتا کہ جدوں سونا آمینہ دا لال آ جائے پھر خوشی بھی کریے تے عید بھی منائیے ساڈا سارا سرکار نہیں بولو وہ تو یہودی بھی من گیا کہنے لگا مسلمانوں تہاڈا سہارا آ گیا جی او یتیموں تہاڈا سہارا آ گیا جی او غریبوں تہاڈا سہارا آ گیا جی پھر تاں ساڈا ایمان اسی بھی جگہ تے رنگت وج کے یاد کردے ہاں ساڈا ایمان اور عقیدہ اے کہ غریباں تے بڑی حسرت ویکھن دی بڑا چاہ زیارت دا جڑا چاہتا ہے نا اج مصطفیٰ دا دیدار ہو جائے پڑھ لے میرے نال مل کے ویکھے سرکار دے ذکر شرم نہیں ہونی چاہیے شاعر نے بڑی پیاری گل کی شاعر نے بڑی پیاری گل کی شاعر فرماتا ہے بڑی حسرت ہے ویکھن دی اے بڑا چاہ ہے زیارت دا خوشی کریے تو سونے تو جے جنوں قرآن بھی ملے رب رحمان بھی ملے جے اور رب رحمان کا سب تو سونا لاڈا محبوب بھی ملے جے پھر تیرا میرا حق نہیں بنتا کہ اس نبی دے آن دی خوشی کریے عید منائیے یہ تو صرف فتوے لے کے بہ جاندے ہو جی وہ فتوہ سونے ہو جیڑیاں عبادت مخصوصہ نہیں انہاں دا لئی دے
پتہ لگتا ہے، لیکن خیر قصہ مختصر گل سمجھنے کی کوشش کر. اللہ فرما وذکرہم بایام اللہ. ہوں اللہ نے فرمایا میرے سارے دنوں یاد کرنا. کنے دنوں؟ سارے دنوں. مولوی آتے ہیں نہیں اس جمعے دی شان زیادہ. مولوی کیوں نہ آخر میرے نبی نے جو فرما چھڑیا؟ پوچھو گے تو جواب ساریاں دا یہی ہو آئے گا اس دن آدم علیہ السلام دی ولادت. اچھا ایک گل تے دسو، سمجھدار بندے بیٹھے ہو، جس دن فوت کی ہوئے وصال ہوئے اس دن سونے کپڑے پائی دینے کے مارے؟ بولو. نہ تو کہ خوشبوئیں لائی دیاں کہ بندہ پریشان ہوتا ہے. جمعے والے دن کدی بھی تسی کوئی بندہ ویکھیا ہوئے پاویں غریب ہی غریب کیوں نہ ہوئے، کدی وہ بسورا بن کے مسجد آیا ہوئے، سارے سونے کپڑے پا کے خوشبو لگا کے غسل کر کے آندے نے. تے تم بھی مولوی کو پوچھ لیا کر ساریاں گلاں دا ٹھیکہ مولوی ہونا نہیں لیا کہ ساریاں گلاں تینوں نبی دے آن دی خوشی چ دس دے کہ جناب نبی دے بارے بک بک کرے. تم بھی پوچھ لیا کر انہوں کہ بابا جی دلیلاں اسی دینے ہیں اس دن تے ابا جی دا وصال بھی ہے، اس دن تے آدم علیہ السلام دا وصال بھی ہے. تے تواڈے نزدیک وصال والے دن خوشی نہیں ہونی چاہیے؟ تے جدن ابے دا وصال ہوئے او دن سونے کپڑے پا کے خوشبوئیں لا کے زلفاں با کے پگاں بن کے دستاراں جناب جبے کبے پا کے مسیتے آ جاندے ہو. تے ادھر نہیں وصال جناب تسی گل کردے کہ اج وصال ہے اج خوشی نہ کریا جے. ادھر آندے نہیں جی یہ ہمارے لیے عید ہے کیوں نبی پاک نے فرما چھڈیا جے. میں کہ کمینیاں جس نے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دے بھی جڑے مصطفیٰ کریم علیہ السلام دی امت دے ابا جان تیرے میرے حضرت آدم علیہ السلام انہاں دا جمعے والے دن ولادت بھی ہے وصال بھی ہے. اس دن تو لوگاں نوں فتوی نہیں دیندا کہ جناب آج وصال ہے آج مسیتے نہ آیا جے. یہ تو یہ آکھے گا تیری روزی بند ہو جائے گی، تیرے پیسے کتوں ہون گے، تیرا ٹھڈ کتوں پڑے گا. یہ فتویٰ مولوی جمعے والے دن نہیں دیندے. یہ فتویٰ صرف ادوں دیندے نے جدوں اے مصطفیٰ دے غلام حضور دے ہون دی خوشی کردے نے. دیکھو نا انصاف تے دے کہ اس جمعے والے دن بھی فتویٰ دیتا جاوے کیونکہ اس دن آدم علیہ السلام دی وصال ہے، آدم علیہ السلام دا وصال ہے. لیکن اس دن مولوی فتویٰ نہیں دیندے. تے سونیا جی آدم علیہ السلام دا وصال ہوئے مولوی یہی بات کرتے نہیں جی وہ اتنے 1000 سال ہو چکے ہیں. میں کہا جی انہاں دی وصال ہو اتنے 100,000 سال ہو چکے ہیں. تے سونیا مصطفیٰ کریم علیہ الصلوۃ والسلام تو آنا مردہ اللہ دی قسم ساڈا عقیدہ کہ میرا نبی کل بھی زندہ سی، میرا نبی اج بھی زندہ ہے، میرا نبی اج بھی زندہ ہے. یہ بھی ایک دلیل قرآن چ دینی ہے لیکن پہلے جملہ سن. اللہ فرمایا وذکرہم بایام اللہ. فرمایا میرے دنوں کا ذکر کریا جی. یا اللہ کیتا جمعہ منیا جمعرات منی ہفتہ منیا اتوار منیا پیر منی منگل منی بدھ منی سارے من لے. یا اللہ من لے پر سونیا ایک گل سمجھ کوئی نہیں آئی، ایک گل سمجھ کوئی نہیں. پوچھو کیڑی؟ وہ بھی قرآن بیان فرماتا. ایمانداری نال دسنا آدم علیہ السلام دے زمانے چ بھی دن اے ہے سن کہ نہیں؟ بول پو. موسیٰ علیہ السلام دے زمانے چ ادو بھی دن ہے سن کہ نہیں؟ یہی ہو. نوح علیہ السلام دے زمانے چ ابراہیم علیہ السلام دے زمانے چ. یار میں کولوں گل نہیں کرتا، میں اللہ کا قرآن پڑھ کے دسن لگیا. سنیا جڑا بندہ تیرے نال گل کرے الحمدللہ اسی بے لجے نہیں. اسی جدوں بھی کوئی گل کرتے ہیں ساڈے مسلک تے یا کہ اللہ کا قرآن ہوتا ہے یا مصطفیٰ کا فرمان ہوتا ہے. نبی کریم علیہ السلام دے پیارے غلام حضرت آدم علیہ السلام دے زمانے دے اندر بھی یہی دن سن. ادوں بھی جمعرات جمعہ ہفتہ اتوار امام تے بعد چ رکھے گئے نے لیکن دن ادوں بھی سن راتاں ادوں بھی سن. ادوں رب نے نہیں فرمایا وذکرہم بایام اللہ، پر یار جدوں رب نے انہاں دناں دا ذکر فرمایا دے دن تے ادوں بھی شان والے سن، دن تے ادوں بھی مقام والے سن اور نبی بھی سارے شانہ والے نے. پر جدوں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ولادت تے باصادت ہوئی سرکار دے نازل ہون والا قرآن بولیا بول کے فرمایا وذکرہم بایام اللہ. فرمایا لوگوں میرے دنوں دا ذکر کرے
نہ پوچھیا کر، اپنے قرآن کو سمجھنے کی کوشش کریا کر۔ قرآن کوئی ایرے گہرے نتھو خیرے دی کتاب نہیں، تینوں تاں ہی دستے ہیں کہ قرآن دے دامن دے نال وابستہ ہوگا، تینوں پتہ لگ جائے گا کہ میرے مصطفیٰ دی شانہ کوئی اہمی نہیں، میرے مصطفیٰ دی شان اے وے سونا بولے تے قرآن نازل ہوتا ہے، سبحان اللہ، سونا چلے تے قرآن نازل ہوتا ہے، سونا لیٹتا تے قرآن نازل ہوتا ہے، سونا نماز پہنتا تے قرآن نازل ہوتا ہے۔ اور یارہ زمانے پہلے نبیوں نے بھی سن پر وہ قرآن نہیں بڑھیا، زمانے پہلے نبی نے بھی سن پر وہ قرآن نہیں بڑھیا، دن ادو بھی سن پر ادو رب نہیں فرمایا اور لوگوں میرے دینہ کا ذکر کرے آجے، کدوں فرمایا جنہوں مصطفیٰ دی ولادت ہو گئی۔ اللہ فرمایا جنوں جنی شان دیتی ہے مصطفیٰ دی وجہ لڑ دیتی ہے، سبحان اللہ، مصطفیٰ دی وجہ لڑ دیتی ہے۔ دین تے ادو بھی سن، ادو کیوں نہ شان دیتی، ادو کیوں نہ مقام دیتا، پوچھ لے فتوہ، پر ایتھے جواب کوئی نہیں ہوئے گا۔ تے انہوں پوچھتا جے دنانو شان میرے مصطفیٰ دی وجہ نہ ملی ہے، تے جیس مہینے دی 12 ربیع الاول نو میرے نبی دی ولادت ہوئے، ایمانداری نال دس اس دن دی شان کسے اور دن نال مل سکتی ہے؟ اس دن دا تے مقام ہی وکھرا دے۔ الحمدللہ وہ دن ساڈے واسطے عید بھی ہے، ساڈے واسطے خوشی بھی ہے، سبحان اللہ، ساڈے واسطے خوشی بھی ہے، ساڈے واسطے عید بھی ہے۔ آ ویکھو میرے جوڑے ہوئے ہتھاں والو سونے ہو، چھڈ دیو اے کام، اسی صرف ایک چاہ دی پیالی دی خاطر اپنا دین بیچ دینے، ناراض نہیں ہونا، حقیقت سمجھنی ہے۔ اسی ایک چاہ دی پیالی دی خاطر بندیاں گستاخاں دے کول بہ کے مصطفیٰ دے بارے گلاں سن دے، پھر آ کے مولویاں کو پوچھتے ہیں حضرت جی میرے نال اے گل فلانے بندے نے کر چھڑی، جواب دیو، سنیا قصور تیرا جے انہاں دا نہیں، قصور تیرا جے تو ایسے بندیاں دے کول گیا کیوں، تینوں ضرورت کی پہ گئی انہاں دے کول جان دی، جے جاویں بھی تینوں اج طریقہ میں دس دینا، جے جاویں بھی وہ کوئی گل کرنے لگے نا کہ نبی پاک کو لے میں غیب کو نہیں کہ چپ کر، تیریاں بڑیاں سونیاں نے، سانو دس مصطفیٰ دا چہرہ ودوہا کے جدا سی، سبحان اللہ، رولا ہی کوئی نہیں، گریبان پکڑن دی ضرورت ہی کوئی نہیں، ڈنڈے مارن دی ضرورت ہی کوئی نہیں، رفلا کڈن دی ضرورت ہی کوئی نہیں، سب کا طریقہ تینوں میں دس دیں لگا، اتحاد بھی ہو جائے گا، جان بھی چھٹ جائے گی۔ جدو بندہ گل کرنے لگے کہ حضرت جی چپ کر جو تہاڈیاں بڑیاں سونیاں نے، اساں تہاڈے کولوں یہ نہیں پوچھنا ہے نبی پاک کو علم غیب ہے سی کہ نہیں، سانو یہ دسو مصطفیٰ دا چہرہ ودوہا کنج دسی، سانو یہ دسو سرکار دیاں ولیل، بولو بولو، سانو یہ دسو کہ سانو مصطفیٰ دیاں زلفاں کنج دیاں سن، سرکار دے سونے ہاتھ کنج دے سن، سرکار دے سونے پیر کنج دے سن، جدو اینیاں گلاں تو کرے گا مصطفیٰ دا غلام نہ تے یاد کرے گا جدو کو بندہ کر کے انہوں ایک گل کر دے گی، عقیدہ میں دس کے چلے آنو آنکھے کہ نا علم وچ خسا سانو اور کوئی یار دی گل سنا سانو، نا علم وچ خسا سانو اور کوئی یار دی گل سنا سانو، انہوں کے بھائی بس بڑیاں تیریاں سن لئیاں، ہن ساڈے کول وقت نہیں، اسی یہ جان بھی مصطفیٰ واسطے رکھی گے، اے ایمان بھی مصطفیٰ واسطے رکھیا جے، ساڈی زبان بھی مصطفیٰ واسطے جے، ساڈے کان بھی مصطفیٰ واسطے جے، زبان جدوں بھی کھلے گی حضور دے چہرے ودوہا دی شان نکلے گی، زبان جدوں بھی کھلے گی حضور دی ملیل زلفاں دی شان نکلے گی۔ اور اسی یہ کان چگلیاں سنن واسطے نہیں رکھے، انہوں دسیا کر کے بھائیاں خاموش ہو جا، سانو انہاں کناں دے نال سانو ساڈے وڈیاں دس چھڈیا جے، یا علماں وچ فسا سانو، او کوئی یار دی گل سنا سانو، اساں تیرے کولوں مصطفیٰ دے عیب سن نہیں آئے، سانو اے دس کہ مصطفیٰ دے ید اللہ والے سونے سونے ہاتھ کنج دے سن، سرکار دے ید اللہ والے سونے سونے ہاتھ کنج دے سن، اینیاں گلاں تو کر دے بندہ تیرے نال بالکل گل کوئی نہیں کرے گا، پر سونیا قصور ساڈا جے کہ اساں اپنے مصطفیٰ دی شان کو سمجھیا نہیں، لا اے تے دلاں دی گل آ میں ہو بھی نہ کھیڑا کر دینا۔ اج نا ایک مثال دیتی جاندی ہے، او جی تسی کیوں میلاد مناندے ہو؟ اسی مناندے ہیں ساڈے نبی دی خوشی ہے، دیکھو نا جی اصل دین خانے کعبے، اے مثال دیتی جاندی ہے، بندیاں نوں پھسایا جاندا ہے، اصل دین خانے کعبے جے تے اوتھے تے میلاد نہیں ہوندا، اوتھے میلاد نام مصطفیٰ دیاں عظمتاں بیان کرن دا،
بولو کیڑی شے دا؟ عظمتاں بیان کردا. لے میں تینوں عقیدہ دسن لگا قرآن وچ سننا. خانہ کعبہ اللہ دا گھر ہے کہ نہیں؟ شان ہے کہ نہیں؟ آدم علیہ السلام دے زمانے چ خانہ کعبہ ایسی کہ نہیں؟ موسیٰ علیہ السلام دے زمانے چ، ابراہیم علیہ السلام دے زمانے چ، اسماعیل علیہ السلام، نبیاں دے زمانے دے اندر بھی خانہ کعبہ، بولو بولو، خانہ کعبہ ہے سی. ادو بھی شان والا سی، ادو بھی رب دا گھر سی، پر جدوں مصطفیٰ آئے نا تے اللہ قرآن بنا چھڑیا. اے بات یاد رکھنا کہ ایک میں اے عرض کر دیا، میرے تے پہلے بھی، کیونکہ مفتی بڑے ہو گئے نا، مفتی ایک ہوندہ مفتی، ایک ہوندہ مفتی. یہ مفتی بہت ہو گئے نے، انہوں نے جناب صرف سوائے تنقید تو کچھ بھی، وہ دیکھو جی نے کہ اللہ نے قرآن بنایا، اے جناب قرآن اے اللہ دے بناؤن دا تخلیق دا قائل ہے. میں قرآن دے تخلیق دا قائل نہیں. لعنت ایسے بندے دی جڑا آکھے اللہ نے قرآن نو بنایا. جے قرآن بنان تو مراد سادے لفظاں دے اندر جدوں یہ لفظ بولیا جاندا نا، مطلب یہ ہوندا کہ جدوں بھی کوئی سونا عمل کردا سی اللہ قرآن نازل فرما دیندا سی. مقصد ہے جی اس گل دا، کوئی یہ نہ سمجھ لے، کیونکہ فتوے دا دور ہے، پہلے بھی بڑے اتنے جناب ایک بڑی بک بک ہوئی ہے، نہیں جی نے آ کر چھڈیا، انہیں آ کر چھڈیا، انہیں او کر چھڈیا. لیکن الحمدللہ اسی ہاں قائل اس گل دے کہ آ سونے تسی بیٹھے، اے مصطفیٰ دا غلام بیٹھا جی. گل وہ ہوندی جڑی آمنے سامنے ہوئے، بندے چ جرت نہ ہوئے سامنے آ کے گل کرن دی تے پچھوں آ کے شان مدنی کافر ہو گیا جی. اس گل دی چس نہیں آندی. میں اس واسطے وضاحت کرن لگا کہ کوئی بندہ غلط مطلب نہ سمجھے. الحمدللہ میرا عقیدہ یہی ہے، قرآن تخلیق نہیں، قرآن اللہ نے نازل فرمایا جی. قرآن اللہ نے نازل فرمایا جی. ابراہیم تو مراد اگر بولیا بھی جائے بعض اوقات لفظ، یہ مطلب یہ ہوتا ہے کہ سرکار چاہتے سن اللہ قرآن نازل فرما دیندا سی. سرکار کہندے سن اللہ قرآن نازل فرما دیندا سی. ہن خانہ کعبہ ادو بھی یہی جو سی، ادو بھی بڑی شان سی، آدم علیہ السلام کے زمانے چ بھی سی. پر جدوں آئے نا سرکار، اللہ نے ہون اٹھائی خانے کعبے دی قسم. کہہ دیو چھو اللہ تعالیٰ نے لاڈلے محبوب علیہ السلام تے نازل ہونے والا قرآن بولیا 20واں سپارہ سورۃ البلد. فرمایا لا اقسم بہذا البلد، فرمایا محبوب تیرے شہر مکے دی قسم. کی دی قسم ہے؟ مکے دی قسم ہے. ہوں سونا جملے، فرمایا لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد. فرمایا محبوبہ تیرے شہر مکے دی قسم ہے اس حال وچ کہ تو ایتھے موجود ہے. سبحان اللہ، تو ایتھے موجود ہے. تے سونیا خانہ کعبہ ادوں بھی سی، ادوں اللہ نے قسم نہیں اٹھائی. خانہ کعبہ موسیٰ علیہ السلام کے زمانے چ بھی سی، ابراہیم علیہ السلام کے زمانے چ بھی سی، ادوں رب قسم نہیں اٹھائی. پر سنیا تینوں دسنا چاہتے ہیں میرے مصطفیٰ دی شان بڑا ہے. وہ خانہ کعبہ آدم علیہ السلام کے زمانے کے اندر بھی، حضرت ابراہیم علیہ السلام کے زمانے کے اندر بھی، حضرت اسماعیل علیہ السلام کے زمانے کے اندر بھی خانہ کعبہ ادوں بھی اللہ دا گھر سی، بڑی شان والا سی، بڑے مقام والا سی. پر رب نے ادوں قسم نہیں اٹھائی. پر یارا کہ تو تیرے میرے لج پالا کبھی ولادت وسادت ہوئے. اللہ فرمایا لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد. فرمایا محبوبہ تیرے شہر مکے دی قسم ہے، سویا اس حال وچ کہ تو ایتھے موجود ہے. فرمایا تو ایتھے موجود ہے. خانہ کعبہ کر کے دا جے اللہ دا. اللہ کی فرمایا لا اقسم بہذا البلد، محبوبہ تیرے شہر مکے دی قسم ہے. پتہ لگیا کہ ہر شے اللہ نے مصطفیٰ نو دے چھڑی، ہر شے مصطفیٰ نو دے چھڑی ہے. خدا خالق ہے، میرا مصطفیٰ مالک ہے. جیڑی جیڑی شے دا خدا خالق ہے نا، اللہ نے اس شے نو مصطفیٰ، اس شے دا مصطفیٰ نو مالک بنا چھڑیا. اس شے نو جنت کے دیے دینی کے نہیں اللہ نے، پر مصطفیٰ دے وسیلے نے دینی. واقعتاً اللہ نے بنا چھڑی، پر دینی کے دے وسیلے نالے. سرکار نے فرمایا نہیں، میں حشر دے میدان تے فرمایا جنی چر میں جنت نہیں جاواں گا، نبیاں دی بھی جنت حرام ہے. مسلم شریف دی حدیث ہے. میرا کہنا فرمایا نبی بھی جنت نہیں جا سکتے جنی چر میں محمد جنت نہیں جاندا. تے پتہ لگیا جنت انہوں ملنی ہے جے دے وال اشارہ میرے مصطفیٰ دا ہونا.
یہ مطلب سوکھے لفظاں یہ ہے جنت پیدا خدا نے کی پر ملکیت مصطفیٰ نے کہاں چھڑ دی تاہی ساڑھا ایمان اسی جگہ جگہ گجوڑ کی اعلان کر دے کہ خدا خالقی ہے جنت کا نبی مالکی ہے جنت کا اے خدا خالقی ہے جنت کا نبی سونے جنت صرف انہوں نے دینی ہے تو اللہ فرما لا اقسم بہذا البلد وانت حل بہ فرما محبوب تیرے شہر مکے دی قسم میں اس حال وچ کہ تو ایتھے موجود ہے خانے کعبے نو شان ملی ہے میرے سرکار دی وجہ نال کہ دی وجہ نال میں تے نہیں آکھیا قرآن کہہ رہا جی قرآن دی نص قطعی ہے جیڑا قرآن دا منکر ہوئے کی ہوندا جی پکا ٹھوکے آپ کو پکا کی ہوندا جی ہاتھ بڑھ کر کیا تو کی ہوندا جی کافر 10 مکہ کرنے والے انہوں نے کہا سی مکہ دے منکر نہیں پر مکے دے بارے جگہ جا کے مکے آئے دیا گلہ کرنے والے کبھی خالق کا قرآن پڑھ کے دیکھ میرے ناپتہ سے چلے آجے فرمائے لوگوں سن لو مکہ پہلے بھی میرا گھر سی آدم علیہ السلام کے زمانے چ بھی سی ابراہیم علیہ السلام کے زمانے چ بھی میرا ہی گھر سی فرمایا سا ادو قسم نہیں کھاتی قسم ادو کھاتی کہ جب مصطفیٰ کے قدم لگ گئے اللہ نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری فرمایا کہ کار ادو بھی ساڈا ہی سی پر ادو قسم نہیں کھاتی آج قسم کھا کے دس رہے ہیں کہ لوگوں جنہ مقام ملیا ہے میرے مصطفیٰ دی پر مکی نو بھی وہی سمجھے نا جہاں عقیدہ اعلیٰ حضرت سرکار والا ہو ایتھے میرے اعلیٰ حضرت بریلی دا تاجدار بولیا تے کمال فرما چھڑے کلے کعبے دے چکر لایا کچھ نہیں لبنا کلے کعبے دے چکر لایا اعلیٰ حضرت سرکار بولے تے کمال دی گل بالکل کا ترجمہ کیتا ہے میرے اعلیٰ حضرت سرکار بولے بڑی پیار دی گل فرمائی آپ فرماتے ہیں حاجیوں مصطفیٰ کی وجہ سے ملیا دے تو میرے دوست میرے عزیز میرے محترم مصطفیٰ کی عزت سمجھنے کی کوشش کر میرے نبی کا معیار سمجھنے کی کوشش کر میرے نبی کو کسی ایرے گہرے نتھو کھارے ورگا نہ سمجھ میرا مصطفیٰ ہو جے جڑا آدم علیہ السلام دا بھی آقا جے میرا نبی ہو جے جڑا موسیٰ علیہ السلام دا بھی آقا جے ایتھے جے اجازت ہو گئی ایک جملہ ہو سمجھا دیں ایک اور بھی بڑی رٹ لائی جاندی ہے اور نہیں جی میلاد نہ کریا کرو کیوں
دیکھو نا جی جڑا مر جاوے نعوذ باللہ نقل کفر کفر نہ باشد سارے آکھو استغفراللہ جڑا نبی نو زندہ ماندا ہاتھ کھڑا کرے اللہ سلامت رکھے ماشاءاللہ سارے من دے نے یہ بیٹھے سرکار دے غلام نے یہ میں اس واسطے تواڈے کولوں ہاتھ کھڑے کرا رہا قیامت والے دن زبان گم ہو جانی ہے بند ہو جانی ہے انہاں ہاتھاں نے بول بول کے گواہی دینی ہے تے انشاءاللہ جتھے انہاں کمینیاں دے ہاتھ بولن گے اوتھے ساڈے مصطفیٰ دے غلاماں دے ہاتھ بول کے دسن گے رب العالمین سونیا اے گناہگار ضرور سن بد اعمال ضرور سن سونیا انہاں کولوں نمازاں جدے کمی ضرور ہو جاتی سی پر سونیا اے جدوں بھی بول کے سن ہاتھ کھڑا کر کے تیرے نبی دے زندہ ہونے دا ثبوت دیندے سن تیرے نبی دے زندہ ہونے دا ثبوت دیندے سن تو خیر ایتھے جملہ سمجھتے جانا سونے اسی الحمدللہ نبی پاک نو زندہ مان دے لوگ کیا نہ کریا کرو میلاد اچھا تیری بھی مان لینے تھوڑی دیر واسطے کیوں نہ کریا کریا کہ جی نبی مر گیا نعوذ باللہ نہ کرے کفر نہ باشد میں کہ قرآن نو سمجھ جیڑا قرآن نو مندا ہے اون میرے نبی نو زندہ مننا پینا جڑا قرآن ماندا جی اون میرے نبی نو زندہ مننا پینا تے جڑا قرآن نہیں ماندا ساڈا اودے نال کوئی تعلق نہیں او جنوں مرضی مننے نہ مننے زندہ مننے مردہ مننے اودے نال ساڈی گل ہی کوئی نہیں ساڈی گل نبی دے غلاماں دے نال اللہ کی فرمایا لا اقسم بهذا البلد فرمایا محبوبہ تیرے شہر مکے دی قسم اے تسی نال بولو اج بھی خانے کعبے دی شان ہے کہ نہیں مقام ہے کہ نہیں قیامت تک رہنا کہ نہیں اللہ نے فرمایا سونیا تیرے شہر مکے دی قسم وانت حل بهذا البلد فسونیا تو ایتھے موجود ہے پتہ لگیا جے میرا نبی موجود نہ ہوئے خانے کعبے دی شان رہندی اور قرآن چو دس رہا کسی مولوی دی گل نہیں کر رہا جب میرا نبی موجود نہ ہوئے زندہ نہ ہوئے کیونکہ رب فرما رہا ہے ربان تہلم بهذا البلد اور عربی گرامر حال سن حال دونوں نے فرمایا محبوبہ اس حال وچ کہ تو ایتھے موجود ہے مطلب کی ہے فرمایا سونیا جنی چر تو رہے گا کھانا کعبہ بھی ایجی چمکتا رہے گا فرمایا کعبہ بھی ایجی چمکتا رہے گا اور میرے نبی کو مردہ کہنے والی ہو آج خانے کعبے کا طواف نہ کرے جے کیونکہ خانہ کعبہ آج بھی دس رہے جے لوگوں میری شان بھی کہا جی کیوں میرے بچہ میرا حلال موجود ہے میرے بچہ آمینہ دلال ہے جے نبی مار گیا تو نعوذ باللہ پھر خانے کعبے دی کادی شان ہے پھر خانے کعبے دی شان ختم ہو گئی جے خانے کعبے دی شان آج بھی اونجی منتا ہے پھر مننا پہنا میرا نبی زندہ بھی ہے موجود بھی ہے میرا نبی زندہ بھی ہے موجود بھی ہے پر ایتھے بندہ کینوں سمجھاوے ایسا پھر بھی باہر جا کے اوہیو کر دیں اور نہیں جی بس مولوی صاحب تھوڑے جذباتی ہو جاندے نے میں کہا قرآن پڑھ کے سنا رہے ہیں اے دے تو بعد میں اور گل کر کوئی نہیں سکدا قرآن یا نبی دا فرمان تے سونیا تانوں آکھ دے ہاں کہ فتویٰ اوتھے لیا کرو جتھے نماز دی گل ہوے روزے دی گل ہوے جدوں زکات دینی ہوے جدوں مصطفیٰ نال پیار کرنا ہوے پھر فتوے نہیں لینے پھر عقیدہ صدیق اکبر والا رکھنا سبحان اللہ عقیدہ کدے والا رکھنا جی سرکار نے وضو کیتا اے بخاری شریف دے حاشیے دے اندر بھی موجود ہے مسلم شریف تے موجود ہے سرکار وضو فرما رہے ہیں تے سرکار نے نا پانی مبارک لے کے کلی مبارک فرمائی تے پانی نے میرے مصطفیٰ دے ہونٹاں نالوں فیض لیا جدو فیض لیا نا سرکار نے کلی مبارک دا پانی باہر کڈیا نا تے صحابہ نے تھلے نہیں ہون دتے انج کر لیا انج کیتا تے انج کر کے ملیا اپنے چہریاں تے مل رہے سبحان اللہ صدیق نے فتویٰ کدے کولوں لیا سی صدیق نالوں بڑا تے مفتی کوئی نہیں سی ادو تو سارے فتوے صدیق دیندے سی کدے کولوں لیا صدیق نے فتویٰ میں دسنا میرے نبی فرما میرے غلاموں سن لو سرکار نے اشارہ کر کے فرمایا آ تیرے اندر بھی ایک مفتی بیٹھا جے کدی اے دے کولوں بھی فتویٰ پوچھیا کر کدی اے دے کولوں بھی پوچھیا کر تے صدیق نے سرکار دا لعاب مبارک منہ نو مل کے بازواں نو مل کے دس چھڈیا او اے فتویاں دیاں گلاں نہیں اے پیار دیاں گلاں سبحان اللہ اے فتویاں دیاں گلاں صدیق لوگاں نو دس چھڈیا جے لوگوں فتویاں دیاں گلاں نہیں حضور دا دیاں گلاں نے آپ جی دس چھڈیا جے فرما دے عشق کردا اپنی
ہاتھ کھڑا کر کے مارو زندہ باد زندہ باد ختم نبوت زندہ باد زندہ باد وزیرانی دی وقار اور سونیا میرے نبی دی شان نو سمجھ فتوے اوتھے لئی دے جے جتھے عبادتاں دی گل ہوے او اے تے عبادت بھی مصطفیٰ دی محبت دا نام ہے عبادت بھی مصطفیٰ دی بس بالکل میری تقریر اختتام دی طرف جا رہی ہے تو عزیزان دی وقار میرے نبی نال پیار کرو پتہ لگ گیا قرآن دسدا جے سونیا جنوں جنہ مقام ملیا ہے میرے مصطفیٰ دی وجہ نال ملیا ہے سبحان اللہ میرے مصطفیٰ دی تے تانوں بھی عرض کر دینے ہاں کہ تسی جیڑا مصطفیٰ تو دور ہوئے انہوں صوفی نہ سمجھا کرو تسی آنے نہیں سارے چنگے نے جے دے داڑھی یہ چنگا ہے جے دے دستار ہے چنگا ہے جے دے جوبا کبا چنگا ہے قرآن دسیا نہیں اسی تے کعبے نو بھی شان اے دی وجہ نال دتی سبحان اللہ اسی تے کعبے نو بھی شان اے دی وجہ نال دتی ہے تے تسبیحاں نہیں ویکھنی کلی جبے نہیں ویکھنے کلے کبے نہیں ویکھنے او اچھا بابا جی کولو نا حضرت صاحب ماشاءاللہ حضرت سلطان باؤ رحمۃ اللہ علیہ انہوں کو نا کسی بندے پوچھا کہ سرکار دسو کہ اگر بندے دی تسبیح وڈی ہوئے تو پیچھے لگ جانا چاہیے تے فرمایا نہیں کلی تسبیح نہیں ویکھنی جدو بھی ویکھنا ہے مصطفیٰ دا پیار ویکھنا ہے مصطفیٰ دا تسبیح ایڈی چھڈ کے ایڈی ہوئے تسبیح نہیں ویکھنی اے ویکھنا جے مصطفیٰ دی ختم نبوت نو مندا کہ نہیں مندا سرکار دی عزت دی خاطر فرانس والے کتیاں نو للکاردا کہ نہیں للکاردا تے جیڑا للکاردا ہوے سمجھ نہیں او پویں گناہگار ہوے پر مصطفیٰ دا غدار نہ ہوے اسی الحمدللہ تسبیح بھی ہوندی منتے ہیں جیڑا مصطفیٰ دا میلاد بھی مناتا ہوے حضور دی ناموز تے پہرا بھی دیندا ہوے حضور دی ناموز تے پہرا بھی دیندا ہوے تے بابا جی ماشاءاللہ سیانے بندے سن انہاں کولوں کسے بندے پوچھا سرکار تسبیح فرما نہیں کلی تسبیح نہیں جدوں ویکھنا ہے مصطفیٰ دا سلطان باؤ رحمۃ اللہ تعالی نے بڑی کمال دی گل فرمائی آپ فرماتے ہیں کلی تسبیح نہیں پھر دیکھنی فرمایا وجہ کی ہے آپ فرماتے ہیں تسبیح پھری او تیرا دل فرید الدین گنج شکر رحمت اللہ تعالی حضور صوفی برکت علی لدان دی حضور امیر اہل سنت بابا جی خادم حسین رضوی اشرف آصف جلالی صاحب محدث اعظم پاکستان مفتی محمد امین صاحب رحمت اللہ علیہ سلطان باؤ رحمت اللہ تعالی پیر سیاہ اللہ جبار پیر امیر ملت پیر سید جماعت علی شاہ صاحب پیر بیر علی شاہ صاحب رحمت اللہ تعالی پیر سید نصیر الدین نصیر شاہ صاحب ایسے اللہ تجمہ میرے پیر باؤ فرمایا دے فرمانے باز فقیرہ کسے نہیں ماریا باؤ ظالم چھوڑے اندر دار سرکار فرماتے ہیں کلیاں تسبیح نہیں ویکھنیاں کلے جبے کبے نہیں ویکھنے فرمایا جدوں بھی ویکھنا مصطفیٰ دا پیار ویکھنا سونیا بالکل بس آخری گل کرن لگیا او دنوں کو شان ملی ہے مصطفیٰ دی وجہ دے نال راتاں نوں مقام ملیا مصطفیٰ دی وجہ دے نال خالق کعبے نوں شان ملی ہے مصطفیٰ دی وجہ دے نال تو انا میلاد کنے کیتا میرا رب تے جگہ جگہ قرآن نازل فرما کے دس رہا جو لوگوں سن لو سب تو پہلے مصطفیٰ دا میلاد میں کیتا جی سبحان اللہ یہ دا نام ہی تے میلاد ہے اور میلاد کینوں کہندے نے بس آخری گل بڑی پیار والی اور بڑی توجہ دے نال سننی ہے بندے پوچھدے نے کہ بھی میلاد کراندے ہو تانوں لبدا کی ہے تانوں لبدا کی ہے اے دے تے میں ایک مثال دینا حضرت شاہ عبد الحق محدث دہلوی رحمۃ اللہ علیہ بہت بڑے محدث نے اور سید زادے بھی نے میرے مصطفیٰ دا خون بھی نے انہوں نے فرمایا کہ ایک مرتبہ ایک بندہ سی وہ دے دو پتر سن یار توجہ میرے بل رکھو انج نہ کریا کرو جیڑا آندا ہے انہوں آن دیو جیڑا جاندا ہے جان دو انج نہ کریا کرو دیکھو سرکار دی گل ہو رہی ہے تو تسی آلا دوالا دیکھو تو پھر
شاہ صاحب فرماندے نے کہ وہ بندہ ہو گیا فوت، وہ دے 2 پتر سن، وہ بعد جدو مال وراثت تقسیم کرنے کا ویلا آیا نا تے وہ جناب پترا نے آپس کے اندر سارا مال تقسیم کر لیا۔ ہوں وہ ابے نے وراثت دے اندر انہاں بچیاں دے ابے نے وراثت دے اندر مصطفیٰ دی زلفاں دے 3 بال مبارک بھی چھڈے سی۔ سبحان اللہ۔ گل بڑی چس والی ہے، ساری تقریر دا خلاصہ جی۔ وہ 3 بال مبارک بھی چھڈے سن، وہ خیر جب بال مبارک چھڈے نا ہوں چھوٹا تے وڈا دونوں آپس وچ فیصلہ کر رہے ہیں، کہنے لگے کہ ویرا کہ اساں سارا مال تقسیم کر لے، اے دسو سرکار دے جڑے بال مبارک نے زلفاں پاک نے انہاں دا کی کرنا ہے؟ انہوں نے کہا تقسیم کر لینے، انہوں نے کہا بالکل کر لینے ہیں۔ انہیں بڑے نے اٹھایا، ایک اپنے کو رکھ لیا، دوسرا چھوٹے دے چھڑے، انہیں ایک کر لیا، تیسرا ایک رہ گیا۔ کہنے لگا کہ دسو یہ کی کرنا ہے؟ وہ بڑا کہنے لگا یہ کی کرنا ہے، یہ 2 ٹکڑے کر لینے۔ وہ چھوٹا جلال چاہ گیا، انہوں نے کہا خبردار آج تک کوئی مائی نے لال نہیں جمیا جڑا میرے مصطفیٰ دے بال دے 2 ٹکڑے کر سکے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ آج تک کسی مائی لال نہیں جمیا، خبردار۔ انہوں نے کہا تینوں پھر ایڈا احساس ہے، پھر انج کر دنیا دا سارا مال مینوں دے دے، اور تو رکھ لا نبی پاک دیاں زلفاں، ایڈیاں تینوں پیار ہے، ایڈا تینوں جناب انہاں دا شوق ہے۔ انہوں نے کہا اے مینوں کی میں جناب انہاں مال دا کی کرنا جی؟ میری ہر شے مصطفیٰ دے قدماں تو قربان، میری ہر شے بولو بولو مصطفیٰ دے۔ آرہ دے سرکار بولے فرمانے نے ترجمہ کیتا دے جنہی اس بندے گل کیتی فرمانے نے کروں تیرے نام پہ جان فدا، کروں تیرے نام پہ جان فدا، نہ بس ایک جان دو جہاں فدا، دو جہاں سے بھی نہیں جی برا، پر کروں کیا کروں جہاں نہیں، کروں تیرے نام پہ جان فدا۔ انہیں کہا جا میں تینوں سارا مال دیتا، میرے سونے دے بال مبارک مینوں دے دے۔ انہیں 3 بال پاک لے کے نا ایک چاندی دی ڈبی لئی، وہ دے وچ رکھے، خوشبو لے لئی، خوشبو لاتا جنگل وچ چلا گیا، گھر تریا کوئی نہ، مال تریا کوئی نہ، صرف سرکار دے بال مبارک نے انہوں کھولتا چومتا، چوم دی اکھاں دے نال لاتا، خوشبو لاتا، پھر بند کر کے عرض کرتا سونیا میرے تے دونوں جہان تسی ہو، سونیا میرے تے دونوں جہان تسی تے۔ خیر یارا حضرت شاہ درد محدث سے دلوی فرماتے نے بندہ ہی جو حضور دیاں زلفاں دے نال پیار کر رہا ہے، فرماتے نے جدوں نبی کریم علیہ الصلوۃ والسلام دیاں زلفاں دے نال محبت کر رہا ہے، ہن وقت ایسا آ گیا وہ جڑا بڑا بھائی سی جے کو دنیا دا مال بھی سی، مال دولت سارا کچھ زمین جائیداد جانور بھی سب سارا کچھ جاندا لگیا، اخیر جڑا بندہ جے کو نبی کریم علیہ السلام دے سر بال مبارک سے اے سرکار دے بالا دے نال محبت کردا جے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے بالا دے صدقے اللہ تعالی نے دنیا دا مال بھی عطا فرما چھڈیا، سب تو وڈی چیز مصطفیٰ دے چہرہ وضحا دا دیدار بھی عطا فرما چھڈیا، سرکار دا دیدار نصیب فرما چھڈیا۔ تے جنوں سرکار دا دیدار لب جائے انہوں کچھ اور چاہیے، بولو انہوں کچھ اور چاہیے جے، تے انہیں کہا میرے واسطے سرکار دیاں زلفاں ہی کافی نے۔ شاہ صاحب فرماندے نے اس بندے دا جے کو دنیا دا مال سی سارا کچھ چلا گیا، غریب ہو گیا، اے غریب سی، پر میں کہ لوگ غریب سمجھتے سن جے کول میرے نبی دی زلف دا بال ہوئے وہ کتوں غریب ہو سکتا ہے؟ وہ تو دنیا دا بادشاہ دے، ایک تیرے میرے بال نہیں، اے مصطفیٰ دے بال نے۔ پر اج تینوں نبی پاک دی زلف دی اے بھی شان، اسے گل دا حصہ جے کو اگلی گل نہیں کرن لگیا تے اے بھی تینوں شان دس دیاں۔ اج فراڈ بھی بڑے لگدے نے، بندے جگہ جگہ صرف اپنی محفلاں کامیاب کروان واسطے آؤ جی نبی پاک دے بال مبارک دی شان تانوں زیارت کروائی جائے گی، اے فراڈ زیادہ ہو رہا جی، بات یاد رکھنا۔ ایک میرے نبی پاک دے بال مبارک ایڈے وادو نے کہ ہر آرا گیا نتھو کھیرا نہیں پھرے، نا اے ہے ہر بندے پیچھے نہ لگ جائے گا، جیڑا بھی آ کے ڈگ ڈگی بجاوے تو دے پیچھے لگ گئے تے جناب انج نہ کریا کرو۔ جے میرے نبی دے بال دی کتے زیارت ہوے نا، طریقہ میں تینوں دسدا، سوکھا طریقہ، میرے نبی
دے بال دی شان ہے کہ میرے نبی دا بال قیامت تک وددا رہے گا. قیامت تک وددا رہے گا. اب میرے سر نالوں بال جدا ہو جائے ودے گا؟ مثال کے طور پہ مرنا تو ہے ہی. میں ایک مثال دینا، چلو تھوڑی نہیں، میں اپنی دے لینا. میں مر جاواں، اللہ کرے موت حضور دی عزت دی خاطر آوے، حضور دی ناموس دی خاطر آوے، میں مر جاواں، میرے بال ودن گے؟ رک جان گے. کیوں؟ وہ غذائیات جڑیاں مل رہی ہیں بند ہو جان گی، روح نکل جائے گی. بال تاں ودن گے جے روح دا تعلق جسم دے نال ہوئے گا. میرے نبی دے بال جسم نالوں جدا ہو کے بھی ود رہے ہیں. پتہ لگیا میرا نبی مردہ نہیں، بالاں دا ودنا اس گل دی دلیل ہے میرا نبی کل بھی زندہ سی، میرا نبی اج بھی زندہ سی. میرا نبی کل بھی زندہ سی، میرا نبی اج بھی زندہ جے. تے سونے حضور دی زلفاں دی شان ہے. وہ ایک بہت پیارا بندہ بولیا تے بول کے انہیں بڑی پیاری گل فرمائی. بندہ بولیا بول کے بڑی پیاری گل فرمائی. انہیں آکھیا زلفاں مدنی دیاں انہاں زلفاں دی وکری شان واہ کھل جاوے جدوں نازل ہوندا ہے قرآن. زلفاں مدنی دیاں مل کے کہو گل پہ تکلیف ختم ہو گئی ہے. اے زلفاں مدنی دیاں انہاں زلفاں دی وکری شان واہ کھل جاوے جدوں نازل ہوندا ہے. پگ جان دو نا، عربی دے اندر دستار نو پگ کہہ دیتا جاندہ ہے. بندے اندر فلانے بندے دے سر تے پگ پنجابی دے اندر کہہ جاندہ ہے. اسی چیز نو شاید نے ایک گل پیش کی تھی. اندر نے این زلفاں تے جیڑی پگ ہے سوا لکھ نبیاں دی لج ہے. زلفاں مدنی دیاں انہاں زلفاں دی وکری شان کھل جاوے جدوں نازل ہوندا ہے. انہاں زلفاں چ جیڑا چیرے چیر جان دے نا بندہ جدو بال باندھا ہے، کوئی بودا باندھا ہے تے کوئی گبیو چیر کردا ہے، کوئی سیر تو کردا جے. میرے نبی دی سنت سرکار درمیان وچ چیر کردے سن. اس چیز دا ذکر فرمایا کہ انہاں زلفاں چ جیڑا چیرے دو جگ دا ہی اسیرے. زلفاں مدنی دیاں انہاں زلفاں دی وکری شان واہ کھل جاوے جدوں نازل ہوندا ہے. انہاں زلفاں تے جیڑا امام انہاں زلفاں تے جیڑا امام دو جگ کردا ہے سلام. زلفاں مدنی انہاں زلفاں دی وکری شان واہ کھل جاوے جدوں نازل ہوندا ہے. اللہ تعالیٰ ساڈا سب دا آنا قبول فرمائے. میرے دوست، میرے عزیز، میرے محترم، جڑا نبی دی ایک زلف نال پیار کرے اللہ دنیا دا مال بھی عطا فرماندا ہے، دنیا دے بادشاہ دا دیدار بھی عطا فرما دیتا ہے. تو جڑا اینی خوشی وچ آ کے بیٹھا ہوئے، بسترا بھی قربان، نیند بھی قربان. اے ویکھو میرے بزرگ جنہاں نوں اج وقت دی ضرورت ہے کہ جناب انہاں دی لتاں دبائیاں جان، انہاں دے بازو دبائے جان، اتنے کمزور ہو چکے ہیں، پر اج یہ سارا کچھ مصطفیٰ دے ذکر دی محفل جا کے دس رہے ہیں. اساں کمزور ضرور ہاں پر نبی پاک دے بے وفا نہیں وفادار. اللہ تعالیٰ سانو سب نوں صحیح معنی دے اندر حضور دے نال محبت کرن دی توفیق نصیب فرمائے. اللہ کرے انشاءاللہ کدھر پھر موقع ملے. تسی بھاں سوچ کے بیٹھے ہو کہ بس اج بلا لیا دوبارہ نہیں بلاندے، تے میں انشاءاللہ جے کدھر پھر موقع ملیا کیونکہ ربیع الاول ہے تے گلے تے بہت زیادہ اثر ہے، انشاءاللہ گلا ٹھیک ہو جانا. پھر کدھر موقع ملا، میری نہ تو کوئی فیس ہے نہ کوئی ڈیمانڈ ہے، نہ میں کدی کسی نے آخیا روٹی مرغے نال پکائی، نہ میں کدی کسی نے آخیا کہ بکرا پکائی. جو کوئی کھوا دے بسم اللہ، نہ کھواوے تاں بھی کوئی نہیں، نہ کوئی فیس نہ کوئی گڈی دا کرایہ کدی منگیا. بس یہ بڑی خوشی ہوندی ہے کہ اے مصطفیٰ دے غلاماں دی کڈی شان ہے جنہاں نے اج مصطفیٰ دی دعوت کیتی ہے، جنہاں نے سرکار دی دعوت کیتی ہے. انشاءاللہ جے کدھر پھر موقع ملیا انشاءاللہ پھر تانوں ترنم بھی سناواں گے. اللہ کرے گلا ٹھیک ہو جائے تے دعا کرنا اللہ تانوں بھی سلامت رکھے، مصطفیٰ دے ذکر دا صدقہ مینوں بھی شفا نصیب فرمائے. یار زندہ سو باقی وقت دعوانا الحمدللہ رب العالمین.